لمبا چوڑا نہ ہو سی وَاتَّخِذُوا مِن مَقَامِ إِبْرَاهِيمَ مُصَلَّى جائے نماز جتنا پتھر ہو سی ای پتھر تے چڑھ کے کم کریں ایہو پتھر تے توازہ بڑھ سی حضرت ابراہیم علیہ السلام سویر تھئیے سویر ڈٹھا میں کہے کہ نوہ پتھر آیا پی آئی اسماعیل کے بابا کل اے پتھر کوئی نہیں آج آیا پیے لگ دے ہے ایہو حضرت ابراہیم علیہ السلام کے بچڑا مونجھا نہ تھی اسا پتھر کو چیک چکری نے آئے ایہوئے اور پتھر کو حضرت ابراہیم علیہ السلام چیک کیتے کہ میں تو ابو چیک کرنا حضرت ابراہیم علیہ السلام پتھر دے اتے چڑھے پتھر دے تلو ڈیزل آلی ٹینکی کوئی نہیں اسٹیرنگ کوئی نہیں سلف کوئی نہیں انجن دا سسٹم کوئی نہیں حضرت ابراہیم علیہ السلام انہیں پتھر کو اشارہ کیتے نا پتھر اڑڑ بائے گی نبیوں دا مقام دیکھو نبیوں دی شان دیکھو نبی نبی ہوں گے نبی عالم برزخ چھوڑے بل بھی نبی ہے نبی عالم دنیا چھوڑے بل بھی نبی ہے نبی امد شکم چھوڑے بل بھی نبی ہے یہ تیڑا خیال ہے 40 سال تو بعد اعلان نبوت پہلے نبی کوئی نہیں سادہ ایمان اے ہے سادہ نبی امد شکم چھائی بل بھی نبی ہے عالم دنیا چاہے ولوی نبی ہے عالم برزخ چاہے ولوی نبی ہے آج بھی کرم نوازی دی خیرات زمانے کو دیندہ پیئے لجپال نبی دے غلاموں حضرت ابراہیم علیہ السلام اشارہ کیتے پتھر اڑڑ پائے گی ہے اچھا میں تو امام دے دروازے دے دستک دے کے ایک سوال کرے نا کہ میرے بھیرامان دا روڈ ترٹا پیئے اللہ کرے کو نمی حکومت آوے تو روڈ چنگا جیا بڑھ پوئی روڈ چنگے ہوئے تو ساڑے مولویاں دے دل خوش تینے ایک تا گڈی دے گیر نہیں کہنے پوندے تے بندہ تکھے پہنچ دے یہ والا روڈ ہوئے نا غلط تا ڈر لگ دے ادو گنے ادو باج رہے اللہ نہ کرے حالات جو ایسے جین ہر پاسے یہ آواز دے چور آ گئے ڈٹھے آج تک اساں گائے نہیں میں مدینہ شریف ہمیں نا 9 تاریخ نو میری واپسی تھئی واٹس اپ دے ہوتے دوست بابا دینا بھئی یار سارے علاقے دے حالات بڑے خراب ہیں میں کہ کی میں انہاں کے ہر رات چور آ پوندے میں کہ کہیں ڈٹھے ہی وے انہاں کے ڈٹھے گائے نہیں سے اللہ ماشاءاللہ تھوڑے علاقے دی گالنا میں اپنے دی کرینہ پیاں شاید تھوڑے کل آئے حسن میں جو واللہ مدینہ شریفی جو ایک دیر باہر برامدے شدہ پیاں انہیں اوپے پاسو آواز آئیے چور ہوئے یکا شہر کٹھا دی گئی چور لبھئی کا ہی ہوئے ہاتھا لبھیا چور ہے کوئی نہ مخلوق خدا کو جگہ بناتے ساری رات والا نواں ڈرامہ چارا چایا نے چور جو این حقیقت دل دکھ دے راتی میں کلور کوڑ دے علاقے جو تقریر کر کے 1:13 منٹا دے اپنے علاقے نو کراس کیتے نا اپنے علاقے دے وچ بڑا 1:13 منٹا دے ہوتے 4 جنے لڈو بیٹھے کھیل دیا میں کہوں کود مرو اوے شرم کرو حیا کرو اوے اگر تسا جاگنا بھی ہے تو اللہ دا نا چاہو اللہ دے محبوب دا نا چاہو ہن لڈو کو ساری رات تے تاش کو ساری رات کھیدن یہ چوراں دی حفاظت پہ تھیندی ہے میں کہ میڈا مولا جے ایک کم کرن تو کوئی چنگا جیا چور بھیج نہ انہاں دا سولر چھوڑے نہ انہاں دی پلیٹاں چھوڑے نہ انہاں دے پیٹر چھوڑے اوے اگر جاگنا ہی بھی تو درود پڑھ جاگنا ہی بھی تو نماز پڑھ جاگنا ہی بھی تو قرآن پڑھ اے کوئی طریقہ کار ہے بھئی تو جاگدا ساری رات دے کھیت دا لڈو ہے ناراض تو نہیں بتی گئے اے میں اپنے گالے کے دیاں گالی بڑا کریں گا اے نہ کہے بھئی تھوڑے علاقے دیں تھوڑا علاقہ بڑا چنگا میں کو بھئی عبدالغفور سے دس ہے بھئی الحمدللہ بڑا سونا علاقہ کچھ دیتا ہے نا سا مولوی بھئی رات جو لیٹ ویسوں علاقہ کینے انہاں کے ڈاڑھا چنگا ہے سکون دا علاقہ اے علاقے والے چنگے سونے سچے حضور دے عاشق صحابہ دے بھی نوکر دے حضور دی آل دے بھی نوکر حضور دی آل دی بھی نوکر میرے کریم نبی دے غلامو حضرت ابراہیم علیہ السلام عرض کی تھی یہ مولا سامان بھیج آگی یہ پتھر انہیں پتھر ہوا دے وچ کھڑے اچھا تواڈے امام دے دروازے تے دستک دے کے یہ پتھر جڑے پین اے روڈ دے اوتے روڈے پین روڈ ٹوٹا ہوئے نا کہیں ویلے کار دے ٹائر نال اڑ دین کداہیں کہیں بندے تھوڑے وچوں انہیں اشارہ کیتا ہوے پتھر اڑا ہوے اڑے پہلی گل تے اڑدا نہیں کہ اگر اڑی پوے نا لگدا اسے بندے دی خود دی چے جڑا نبی کو اپنی مثل سمجھ دے جڑا نبی کو اپنے جیا سمجھ دے جڑا آدھے میڈے بھی دو حد تے مصطفیٰ دے بھی دو حد میڈی بھی زبان تے مصطفیٰ دی بھی زبان میڈیاں بھی اکھاں تے اوندیاں بھی اکھاں اے لجپال نبی دے غلامہ پتھر ساڑے آکے نہیں اڑدا نبیاں اشارہ کیتے پتھر ہوا دے وچ کھڑے حضرت ابراہیم علیہ السلام اشارہ کیتے پتھر تلے آگئے اسماعیل پتھر دیاں اٹھا گھڑ گھڑ کے دے تے اللہ دا گھر بناؤں بس گال مقامہ ترائے دیاں دے اندر علماء فرمائنے اللہ دا گھر کوازے کو اتنا حضرت ابراہیم علیہ السلام بڑھائے
مالک فرمائے ابراہیم تائیں بنائے ساڑا گھر ہن منگ مزدوری تے میں دیوائی منگ مزدوری تے میں دیوائی حضرت ابراہیم علیہ السلام عرض کی تھی سونا مزدوریاں دیا گال ہی بعد پہلے یہ پتھر نال میں کو وڈی ناراضگی ہے میرے مالک فرمائے ابراہیم کہی ناراضگی یہی وہاں کا سونا ترائے دی تھی گین پتھر تو کم کر ویندہ کھڑا پتھر اڈے ہی ویندے اڈے ہی ویندے اڈے ہی ویندے تلے آندے اتے آندے جدے اشارہ کری نہ پتھر ٹر پوندے لیکن پتھر میرے نال بولا کائی نہیں پتھر میں ہوتے سلام نہیں کیتا اور مرضی آوے بلاہے یا نہ بلاہے لیکن جملہ بڑا قیمتی پیا دینا میرے مالک فرمائے ابراہیم تو پتھر تو کم کروا سکتے ہیں پتھر مشرقی ویسی یا پتھر مغربی ویسی یا پتھر شمالی ویسی پتھر جنوبی ویسی پتھر تلے بھی آسی پتھر اتے بھی آسی پتھرانو بلاونا تیڑا کم نہیں پتھرانو بلاون والی مدینے والے نبی دی ذات اللہ دا نبی وقتوحا دے چہرے والا نبی جائے آکے پتھرانو کلمے پڑھائے مشکات دے اندر میں پڑھے میرے حضور فرمائے میرا بچپن دا زمانہ میں اممہ دے شکم میں جو زمانے تو پہلے میں انہا پتھران دیا بھی آوازاں سردہ ہامی جڑے پتھر میری ذات دے ہوتے درود پڑھ دے ہن لجپال نبی دے غلاموں اسال نبی دی شانے حضرت ابراہیم علیہ السلام آکھے مالک مہربانی فرما اے پتھر نال میں کو جھیڑ ہے جو میرے نال بول دا نہیں میرے رب فرمائے ابراہیم پتھر بولے سی کوئی نہ پتھرانو بلاون والا کوئی بیا اللہ دا نبی اور حضرت ابراہیم علیہ السلام مزدوری چکیڑی سے منگیے اسماعیل علیہ السلام تو پچھانے بچڑا اللہ مزدوری پی اڈین دے گھن دیوائیں کوئی ساڑھا تو بال ہویا اساں تا آکھوانا بھئی اللہ دین دا تا اوہیں پیئے چلو اے صفات مروالے جڑے دوہیں پہاڑ کھڑے نا یہ سونے دے بڑا کے ساڑھے گھر ٹور چھوڑی لیکن اگوی تا اسماعیل ہے نا اس انہا چیزاں دا مطالبہ نہیں کیتا وہاں کے بابا مہربانی فرما اگر اللہ کو آنکھ دیندہ بھی ہے نا والوہو پتھرانو کلمہ پڑھاون والا نبی چا بھیج جائیں پتھرانو کلمہ پڑھاون ہے اس نبی کو بھیج حضرت ابراہیم علیہ السلام عرض کی دیئے کیڑی جاگ دے پہوے آنکھو جا سبحان اللہ آبا بیزی وکار میرے کریم نبی دے غلاموں سونے نبی نل پیار کرن والے ہو حضرت ابراہیم علیہ السلام مالک دی بارگاہ عرض کیتی ہے میرا کریم اللہ میرا رحیم اللہ مہربان اللہ اگر دیونا چاہنے ربنا وبعث فیہم رسولا جائیں مصطفیٰ کلمہ پڑھاونے پتھران کو جائیں اللہ دے نبی پتھرانو بولی بولاونی ہے پتھران دی زبان جنمنی ہے جملے بولاونے اس عزت والے رسول کو بھیج اس شان والے رسول کو بھیج اس مقام والے رسول کو بھیج این واسطے میرے کریم نبی فرمایا میں اپنے ڈاڈے ابراہیم دی منگی ہوئی دعا ہاں حضرت ابراہیم علیہ السلام سرکار دی آمد تو کئی ہزار سال پہلے کعبے دا غلاف پکڑ کے دعا منگیے ربنا وبعث فیہم رسولا او عزت والا رسول او شان والا رسول او مقام والا رسول لجپال نبی دے غلاموں میرے کریم نبی دی عزت ویکھو میرے کریم نبی دی شان ویکھو مقام ویکھو لجپال نبی واسطے حضرت ابراہیم علیہ السلام دعا منگیے اور تھوڑا جتنا میلاد مصطفیٰ دا جملہ دیونا چاہنا ویلا گزردہ پیئے ٹیم گزردہ پیئے لجپال نبی دے غلاموں میرے مصطفیٰ دا نور چل دیاں حضرت عبداللہ دے متھے دے وچ آئے لجپال نبی دے غلاموں بل سرکار دا در ایک کریم نبی سیدہ آمنہ دے شکم دے وچ آ گئے دنیا دا اصول ہے جدن کوئی بال ہووے جدن کوئی امید ہووے بندے نو کچھ نہ کچھ محسوس تھین دے اماں نو کچھ نہ کچھ پتہ چل دے لیکن سیدہ آمنہ پئی فرمائیں دیئے جدہ اے لال میرے شکم وچ آئے کوئی آثار نہیں کوئی تبدیلی نہیں میرا جسم ہلکا پھلکا میرے کولو بھینی بھینی خوشبو پئی آندی ہے سیدہ آمنہ فرمائیں دیئے میں مکے دی سرزمین تے ٹر دیاں
میں مکے دی سرزمین تے ٹر دیاں مکے دی سرزمین تے جڑا سفر کرینیاں میرے پیراں دے وچ کوئی روڑا آندے باریک تھی کے پس ویندے میں کو پتہ بھی نہیں چلدا میرے پیراں دے اندر کوئی شے آئی ہے یا نہیں آئی سیدہ آمنہ پہ فرمائندی ہے جڑا اے لال میرے شکم وچ آئے میں مکے دی سرزمین تے کھوئی تو پانی بھرن واسطے وینیاں مکے دیاں ساریاں عورتاں مکے دیاں ساریاں عورتاں ہوندیاں یہ رسے چاہ کے ٹر دیاں یہ برتن چاہ کے ٹر دیاں لیکن میں کو رسہ چاون دی ضرورت نہیں پوندی میں برتن چاہ کے ٹر دیاں جڑا کھوئی دے کنارے تے وینیاں پانی اچھل کے میرے قدمانو سلامی پیش کریں گے سیدہ آمنہ فرمائندی ہے سوت اتے کتاباں دے اندر اے روایات موجود ہیں سیدہ آمنہ فرمائندی ہے میرے اتو کوئی پرندہ ہی نہیں لگدا میرے ابو کوئی جانواری نہیں لگدا وہ کتنا حیا والا جانور ہے جڑا نبی دی اماں دا حیا پیا کریندا وہ کتنا حیا والا پرندے جڑا میرے نبی دی اماں دا حیا پیا کریندا یہ کتنا بے غیرت جانور ہے جڑا نبی دی اماں دا حیا نہیں کریندا یہ کتنا بے غیرت پرندے جڑا نبی دی اماں دا حیا نہیں کریندا سیدہ آمنہ پہ فرمائندی ہے جڑا اے میرے شکم دے وچ آئے کئی مہینے حضرت آدم علیہ السلام دی مبارک ہے کئی مہینے حضرت نوح علیہ السلام دی مبارک ہے کئی مہینے حضرت موسیٰ علیہ السلام دی مبارک ہے کئی مہینے حضرت عیسیٰ علیہ السلام دی مبارک ہے ویلا گزردہ پیئے ٹائم گزردہ پیئے آگئی ہے 11 تے 12 دی رات میرے مالک فرمائے جبریل جی رب جلیل آج کوئی خصوصی انتظامات کرنے مولا کیڑے انتظامات کرنے اللہ فرمایا جبریل آج میری جنت دے دروازے کھول دے جہنم دے دروازے بند کر دے رحمت دے دروازے کھول دے اولا حکم دی تعمیل تھی سی اور کیڑا حکم ہے اللہ فرمایا جبریل اسرائیل دی ڈیوٹی لا آج رات کسے دی روح قبض نہیں کرنی آج رات کسے دی روح قبض نہیں کرنے حالانکہ موت دا وقت مقرر ہے ایک لحظہ اگھا نہیں تھیندی ایک لحظہ پیچھا نہیں تھیندی لیکن اللہ نے یار دی آمد دے ہوتے پوری رات دی چھٹی دیتی ہے لجپال نبی دے غلاموں میرے مالک فرمایا جبریل خیال کریں آج کسے دے گھر بیٹی پیدا نہ ہوئے آج ہر گھر دے اندر بیٹے ہوئے کیونکہ میرے یار دی آمد پہ تھیندی ہے حضور مکے دی سرزمین تے پہ آنے آج کسے گھر چ بیٹی نہ ہوئے آج تو تے میں آمد مصطفیٰ تے منجے ملین دے آئے آمد مصطفیٰ دے ہوتے لنگر تے حلوے پکڑنے آئے لیکن اللہ نے یار دی آمد دے ہوتے بچڑے تقسیم کیتے میرے مالک فرمایا جبریل جی رب جلیل 70,000 ملائکہ دی جماعت کو نالا ترائے جھنڈے چاہ ایک مشرق چلا ایک مغرب چلا ایک کعبے دی چھت ہوتے جھنڈا لا تے جبریل کیڑا پیغام دے ارنے کو آگ اج آمد ہے محبوب خدا سبحان اللہ سبحان اللہ اج آمد ہے محبوب خدا سبحان اللہ سبحان اللہ سارے مل کے پڑھ کے نو حاضری قبول تھی سی اج آمد ہے محبوب خدا سبحان اللہ سبحان اللہ رم جھم برسے رحمت کی گھڑا سبحان اللہ سبحان اللہ اج سکھ متران دی وگیریے اج سکھ متران دی وگیریے کیوں دلڑی اداس دھلیریے لو لو وچ شوق چنگیریے اج نینا نایا واجھڑیاں سبحان اللہ ما اجمل با ما احسن با ما اکمل با کتے میرے علی کتے میرے علی کتے تیری سنا مشتاق اکھی کتے جاڑیاں اس صورت نو میں جانا تھا کہ جانے جہاں
لب دی شانہ تھا جس شانت شانہ سب بڑی اللہ تعالیٰ کو حمدہ قبول فرمائے لجپال نبی دے غلاموں میرے حضور دی ولادت ویلا قریب آئے میرے کریم نبی دی اماں فرمائیں دیئے میں مکے دی سرزمین تے اپنے کمرے دے اندر بیٹھیاں کنی ہاں تھوڑی جتنی غمزدہ تھیاں موجی تھیاں پریشان تھیاں میں ڈٹھے میرے مکان دی چھت کھلی میرے مکان دی چھت کھلی چار عورتاں اندر آئیں ایک میرے سجوں بائے گئی ہے ایک میرے کھبوں بائے گئی ہے ایک بی بی سامنے بائے گئی ہے ایک بی بی پچھوں بائے گئی ہے انہاں عورتوں کو میں پہلی دفعہ ڈٹھے میں پوچھے بی بیاں تساں کون ہی وے کتھوں آئیاں وے سجے پاسے علی بی بی آدھی آمنہ پریشان نہ تھی اساں میرے لال دیاں دائیاں بن کے آئیاں اساں دے لال دیاں دائیاں بن کے آئیاں ہیں پہلے شکا میں جو لالے جیندے صدقے میں دعا قبول تھئیے اے آمنہ کلہ ہومن دا غم نہ کر پریشان نہ تھی گھبرا نہیں اساں چارے دے لال دیاں دائیاں بن کے آئیاں ہیں سیدہ آمنہ پئی فرمائیں دیئے بل میں ڈٹھے میرے مکان دی کندی جو ہاتھ باہر نکلے اتے ایک پیالے شربتہ ماکھی نلو مٹھے لوٹھ نالو چٹے آواز آئیے یا آمنہ تشربی ایک پی چھوڑ میں پیتے بڑی پریشانی ختم تھی گئی ہے میرے کنہ تے آواز پئیے اظہر یا سید المرسلین اظہر یا رحمت للعالمین اظہر یا راحت العاشقین بس میرے کنہ تے آواز پئیے میرے بچوں ایک نور چمکے خارا زمینی نور میں مکے دی سرزمین تے بائے کے شام دے محلہ کو روشن دیتے مکے دی سرزمین تے بائے کے شام دے محلہ کو روشن دیتے سیدہ آمنہ پئی فرمائیں دیئے میرے محبوب دی ولادت تھی گئی ہے سرکار دنیا دے اتے آ گئے میرے کریم نبی دے غلاموں بل میں عجیب منظر دیتے اللہ دے سارے نبی مکے دی سرزمین تے آئے کھڑے میرے کریم نبی دا دیدار پہ کرین سارا مشورہ کر کے حضرت آدم علیہ السلام کو آکھے اے آدم ون دیکھ آمن والا لال کی ہو جیے حضرت آدم علیہ السلام آدن میں اندر گیا سبز رنگ دا کپڑے یار لپیٹا ہوئے میں لڑ چاہے اکھا نال اکھا ملائیں کدی نظر اٹھا کدی نظر جھکا بے کدی نظر ملا کے لٹ گھن دے کدی ہاتھ کو ہلا ہاتھ ہاتھ وچ پا کدی ہاتھ چھڑوا کے لٹ گھن دے بے کدی قدم ودھا کدی قدم ہٹا تے کدی قدم ٹکا کے لٹ گھن دے آزاد کی تون سے بچ سنگ دے گھنڈ میم دا پا کے لٹ گھن دے اللہ بنیا محبت حضرت آدم علیہ السلام آدن میں آل کو ڈٹھے دیکھ کے باہر واللہ سارے نبی کچھ دن آدم ڈٹھا جو ہی بھی یار شکلیں کہیں نہیں دے احباب زی بکار حضرت آدم علیہ السلام آدن اللہ دے نبیوں ایو جی ابیا کوئی آیا ہوئے تدسان اللہ دی عزت دی قسمیں سب تو سونی ذات بھی مصطفیٰ دی لکھ مومن حسن دے شہزادے تے سائیں دے نال نیری ساں کر سکدے جیندہ کھیڑنا فلک دا چن ہووے کوئی بال نیری ساں کر سکدے تے جیندی ظلف دے پیچ تو پیچ ہووے تے کوئی بال نیری ساں کر سکدے آزاد نصیب حلیمان دے بھائیوال نیری سا کر سکدے لجپال نبی دے غلاموں سیدہ آمنہ پئی فرمائیں دیئے جدہ اے لال دنیا دے اتے آگئے میرے کریم نبی دے غلاموں پچھو علماء تو حضرت آدم علیہ السلام دنیا تے آئین انہاں بھی اعلان کیتے عزت والا رسول بادت آسی حضرت نوح علیہ السلام دنیا تے آئین انہاں بھی اعلان کیتے میرے بنیان دے بعد ایک عزت والا رسول آسی حضرت عیسیٰ علیہ السلام بھی آئین انہاں بھی ایہو اعلان کیتے میرے بنیان دے بعد ایک عزت
والا رسول آسی مکے دے لوگاں حضور دی آمد دے اتے ایہو اعلان کیتے لوگو تاریخ ختم تھی گئی ہے او جالے آ گئے کائنات روشن تھی گئی ہے اللہ دا نبی آ گئی ہے جنہ حضور مدینے چ گئے مدینے دے لوگاں بھی ایہو اعلان کیتے او اللہ دا نبی آ گئی ہے لگ پال نبی دے غلاموں اساں بھی ربیع الاول دے مہینے دے اندر یکم تو گھن کے 12 تک 12 تو گھن کے 3 تک پورا سال ایہو اعلان کرینے آئے ہر بندے کو آدھے آئے ساڑے جگتے حضور آ گئے ساڑے جگتے حضور آ گئے ساڑے جگتے حضور آ گئے اوہ سارے جہانے اٹھے تک لے تک لے تک لے ہر پاسے سرور آ گئے ساڑے جگتے حضور آ گئے مطلب دے گھر حور آ کے سہر گامن کھڑیاں پاک نبی دی شان دے اندر نعت سنا من کھڑیاں پاک نبی دی شان دے اندر نعت سنا من کھڑیاں جگ کے کن تو کنزن والا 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 سنا اللہ دا نور آ گیا حضور کائنات تے کائنات روشن ہو گئی ہے حضور دی آمد تے میں یاد رہنا میرا ویر ربیہ کوئی میلاد دی محفل مناوے یا نہ مناوے وہ اممہ گھارے چپائے کہ حضور دی ذات تے درود ضرور پڑھے اماں سرکار دی آمد تو پہلے تا تو اوقاز دیاں مڈیاں چ وک دیاں ہمیں حضور کائنات تے آئین اماں دی عزت سلامتی اماں دی قدر ہے میں ادارانا بھی کوئی میلاد دیاں محفلہ مناوے یا نہ مناوے بابا تو حضور دے میلاد دیاں محفلہ چ ضرور گیا کر سرکار دی آمد تو پہلے تا تیرا اے حال ہے تو اوقاز دیاں مڈیاں چ وک دا ہے درہم دینار دے تیرا ریٹ لگدا ہے لیکن میرے مصطفیٰ اوقاز دیاں مڈیاں چ کھڑ کے اعلان کیتے زمانے دے لوگو اماں تے بابے کو ویچن والا کم نہ کرو انہاں کو گھر رکھو انہاں دی خدمت کرو خدا ہی راضی تھیندے مصطفیٰ ہی راضی تھیندے حضور دی آمد تو پہلے دا اماں تے بابے دا اے حال ہے وہ جڑی بیٹی کو تو رحمت سمجھ دے جس بیٹی بغیر گھرچ اندھیرے نظر آمنن اور سرکار دی آمد تو پہلے تا لوگاں بیٹیاں کو زندہ زمین چ دفن کیتے اے تا حضور آئین سرکار ڈسے بیٹی رحمتی جڑا بیٹی دے روح پہ چھوندی ہے رحمت ہوندی ہے جڑا بھین دے روح پہ چھوندی ہے تیری غیرت ہوندی ہے جڑا بیوی دے روح پہ چھوندی ہے تیری عزت ہوندی ہے اور جڑا اماں دے روح پہ چاندی ہے قدمہ دے وچ جنت گھن کے آندی ہے قدمہ دے وچ جنت گھن کی آندی ہے سرکار دا اماں تے بابے دا بڑا مقام رسے میرے حضور اماں دے قدمہ دے جنت رکھیے تے بابے دا چہرہ چ دیکھو تا اللہ قبول حج دا ثواب عطا کرین دے میرے کریم نبی دے غلاموں بیا کوئی میلاد دیاں محفلہ مناوے یا نہ مناوے وہ اماں تے بابا جوان جوانیاں کرکٹ دے میچ کھیلن دا نا نہیں تیریاں جوانیاں والی بال دے میچ کھیلن دا نا نہیں تیریاں جوانیاں الیکشن دے وچ حصہ گھنن دا نا نہیں تیریاں جوانیاں ساری رات سوشل میڈیا دے اوتے ٹچ موبائل دے وچ کھیلن دا نا نہیں بلکہ تیریاں جوانیاں تا ہن ذکر خدا واسطے ذکر مصطفیٰ واسطے شریعت مصطفیٰ واسطے اپنی جوانیاں کو داغ نہ لا آ وفا کر حضور دے نال سچا پیار کر حضور دے نال امی چھوڑ ویسی بابا چھوڑ ویسی جوان پتر پرونجے نا اممہ کڑھیں اے نہیں آکھا بھئی میں بچڑے دی قبر دے وچ ویسا ہوں تھا ہی سمسا جو میڈا بچڑے بغیر گزارا کوئی نہیں کڑھیں کہ اممہ دی زبان تے جملے ہومن بابے دا جوان پرونجے دیوارہ کو ٹکر مار مار کے روندہ ودہ ہوں گئی لیکن کڑھیں اے جملے نس علائے جو میں اپنے بچڑے دی قبر دے وچ نال سمسا اور بھیرا بھیراواں دے سجن لیکن وہ بھی قبر دے وچ کوئی نہیں ویندے ہر کوئی جنازے تک کوئی کفن تک کوئی دفن تک کوئی قبر تک لیکن ہر کوئی چھوڑ کے آویں دے میرے حضور فرمائے جڑا ساڑا یار ہے نا کہ ساڑا امتی ہے کہ ساڑا تابعدار ہے اممہ چھوڑ ویسی بابا چھوڑ ویسی بھیرا چھوڑ ویسن ہر کوئی چھوڑ کے پچھا والسی تے مدینے آلہ قبرے چاہ ویسی مدینے آلہ قبرے چاہ ویسی تے آسی کہندی قبرے چاہ جڑا راتی کہندہ بھون نہ چھوڑے راتی کہندہ گھا نہ چھوڑے
راتی کہیں دی سولر والی پلیٹ نہ چھوڑے نماز ہکا نہ پڑھے سود دے کاروبار کرے زنا دے کاروبار کرے شراب دیاں بوتلاں پیوے بیٹیاں دے حق غصب کرے غریباں دا خون پیوے انہاں دیاں قبراں نا میرے مصطفیٰ فرمایا جڑا ساڈے نال سچی یاری لاوے نا سچی تے پکی یاری اساں ہیں پکیاں یاریاں دے قائل سچیاں یاریاں دے قائل این واسطے تا خواجہ غلام فرید کوٹ بٹھن والی سرکار تو کہیں پچھائے سونا عید اسی کڈاں کہ خواجہ غلام فرید دائی یار مل سی جڈاں عید اسی تڈاں ساکو تا جڈاں یار مل پیا نا ساری تا اوہ عید دی دیوار ہو سی آپ فرمائنی ہیں عید آئی تے میڈا یار نہیں آیا تے ربا خیر تھی وے اون دے دم دی ہار سنگار نہیں چنگے لگ دے تے کسے دین تے نظر نہیں جم دی تے خوشیاں والے پہ عید مناویں تے میں رات گزاراں غم دی غلام فریدہ کملی والے دے باجوں ساری عید نہیں کسے کم دی ساری عید تا تڈیں جڑا سرکار دا ودوہا دا چہرہ قبر چ ڈسی کوئی جڑی دیوار حضور قبر چ آویں امتی واسطے غم دی دیوار ہے یا خوشی دی دیوار ہے خوشی دی دیوار ہے نا وال اگر چاہنے تیری قبر چ سرکار آویں اور حضور دے نال وفا کر کتنے بندے جنہاں عشاء دی نماز کوئی نہ پڑھی ہو سی کتنے بندے جڑے فجر ہی کوئی نہیں پڑھ دے زور ہی کوئی نہیں پڑھ دے عصر ہی کوئی نہیں پڑھ دے مغرب ہی کوئی نہیں پڑھ دے 70% بندہ کو جنازے دیاں دعائیں کوئی نہیں آنیاں کڑائی کریں دل تھیندے بے 5 بندے میں محفلی چو بندہ کھڑے چکرے ترائی ایڈو چکرے ترائی ایڈو تے ترائی ایڈو 9-10 بندہ کولو بندہ جنازے آریاں دعائیں سونے اگر تارا پروگرام ہوئے میریٹے سارے چپ کر گئے اگر اس کم کو اساں شروع تھی ونجو نا مولوی تو سا کو جلسہ چڑھنا ہی کوئی نہیں تو سا کہ مولوی جڑے ہون کم دے لگ گئے نا بس ایک گھر راویں تے اسیں گھر راؤں 70% بندہ کو جنازے دیا دعائیں کوئی نہیں آنیاں میرے بابے دی 80 سال دی عمر ہے مسکراون دیاں گلاں نہیں روون دیاں گلاں 80 سال دی بابے دی عمر ہے بابے اجے تک اتحیات تو اگھا نماز مکمل یاد ہی نہیں کی تھی بابے کو دنیا دے ہر کم دا پتہ ہے گنے وہاون دا پتہ ہے چاول وہاون دا پتہ ہے چھولے وہاون دا پتہ ہے لوسن دے موسم دا پتہ ہے برسین دے موسم دا پتہ ہے کنک نو کھاد کیڑی دیونی ہے تے کیڑی نہیں دیونی وہ انہاں ساریاں بیماریاں دا پتہ ہے نہیں پتہ تا دین مصطفیٰ دا نہیں پتہ نہیں پتہ تا اسلام دا نہیں پتہ نہیں پتہ تا قرآن دا نہیں پتہ نہیں پتہ تا حضور دی شریعت دا نہیں پتہ میرا ویر اپنی زندگی ضائع نہ کر ڈھیر گزار چھوڑی بھی تے تھوڑی بچ گئی ہے ڈھیر گزاری بیٹھے کوئی 80 سال کوئی 50 سال کوئی 60 سال آج رب کو راضی کر آج او کو منا او بہلول فقیر آئی نا بہلول اے میں بازار دے وچ چکر لائے اس تے بندہ دا رش لگا کھڑا آئی اکھا چو ہنجو ہاون لگی تے رومن لگی بندہ کوئی توجہ نہیں کی تھی لیکن وہ چند سیانے جنے کھڑے آن انہاں آگے یار صوفی دا صوفی یہ روندا کھڑے ونجو تا صحیح پچھو تا صحیح کیوں روندا ہے کہیں پوچھا بھائی سونا کیوں کھڑا اکھا چو ہنجو وہنے وہاں کہ روندا تا کھڑا ہے جڑے بازار وچ بندے کھڑے نا میں انہاں بنداں دی اوندے نال سلو پیا کرویندا اوندے نال سلو پیا کرویندا والے چل سیانے بندے وچ کھڑے آن انہاں کہ یار سلو جو کرویندا پیے بندی کی پئی ہے بہلول بڑا کمال دا جواب دیتے وہاں کہ سائیں او منیندے اے نہیں منیندے او آدھے میرے دروازے تے آؤ نماز پڑھو قرآن پڑھو میرے کولو منگو تسا منگو میں دیندا جلا لیکن انہاں دی طبیعت لے کہ سارے بازار وچ دنیا دے شغلاں دے وچ پور کھڑے میں اکھاں چوں ہنجو تاں کھڑا وہنا کائی دیواراں جو گزریاں ایو فقیر قبرستان وچ ڈیرے لائی بیٹھا آئی تے والا اکھاں چوں ہنجو بیٹھا وہندا آئی تے والا کہیں پوچھا صوفی دا صوفی ہیں مولوی دا مولوی ہیں کل اتھا روندا ہے جتھا روندا ہے وہاں کہو یارو اے جڑے قبرستان وچ ستے پہننا انہاں دی اوندے نال سلو پیا کروینا وال چند سیانے جنے بیٹھے انہوں نے پوچھے سونا سلو جو کروینے بندی کے پئیے انہاں کہ ہن او نہیں منیندا اے منیندے اگے او منیندا ہے اے نہ منیندے ہن اے منیندے جڑا قبر وچ آئے نا اے منیندے او نہیں منیندا اوے جیندے رب کو راضی کر اوے جیندے اللہ نو منا اللہ راضی تھی سی اللہ دا محبوب راضی تھی سی جیون دی بھی چا سہی تے مرن دی بھی چا سہی جیندہ ودا ہو سہی لوگ اکسن یار حضور دا غلام ہے قبر دے پیٹ چلا ویسے حضور دا غلام سروس ہے لیکن اساں تست مسی کوئی نہیں تھے مولویاں دیاں سن اسیں سنا ایک گل دے ہوتے عمل ہی کوئی نہیں خدا را اج اپنے آپ نال وعدہ چکر آمد مصطفیٰ دا واسطے عزت مصطفیٰ دا واسطے میلاد مصطفیٰ دا واسطے اگر بے نمازیں اپنے آپ نال وعدہ چکر آج تو بعد میری کوئی نماز قضا نہ تھی سی بس اپنے آپ نال میں ہاتھ نہ چویندا
اپنے آپ نال وعدہ چکر اگر بے نماز ہے وعدہ کر اج تو بعد کوئی نماز قضا نہ تھی سی اگر قرآن پڑھا ہوئے وعدہ کر اپنے آپ دے نال یار فجر ویلے قرآن چیسا ایک رکوع قرآن دا پڑھسا اے جڑا اے کم کرے سے نیڑے لگتا صحیح آتا صحیح اون دی رحمت آواز پئی دیندی ہے آج رزق وچ بے برکتی کیوں ہے پیسہ اگے نالوں ڈھیر ہے لیکن رزق وچ بے برکتی ہے کیوں بے برکتی ہے دین مصطفیٰ تو دور ہے حضور دی شریعت تو دور ہے جڑا یاری لگے نا مصطفیٰ دے نال والکرم تھیندے ایڈی مہربانی تھی دیئے ایڈی مہربانی تھی دیئے سرکار کرم نوازی دی خیرات دینے جاگ دے پہے وے تقریر مکی کوئی نہیں تو سا تھک گئے ہو ہاتھ کرے کرو جڑے حضرات ماشاءاللہ تھکے بیٹھے ماشاءاللہ کوئی نہیں میں تھکے اچھا ان ہاتھ جا گیا کو جا سبحان اللہ حضور آئین مدینے بس ہکا گال بڑی چاسا لی کرے کلیجے ٹھنڈ پوسی سرکار جنو کرم نوازی دی خیرات چڑے میں نا زمانے دے اندر انہیں بڑیاں شانیں زمانے دے اندر انہیں بڑیاں عزت ہیں بلال نو کوئی جان دا ہائی رنگ دا کالا آئی میری جرت نہیں جو میں حبشی آکھاں لیکن کچھ سمجھاونا چاہنا جنہ فتح مکہ تھی ہے نا فتح مکہ میرے حضور فرمایا صدو ہے سارے بلال کو واہ مصطفیٰ تیری عظمت نو سلام تے واہ بلال تیرے مقام نو سلام حضور فرمائے پہنے صدو سارے بلال کو سارے بلال کو بلال آدھے بس میرے کنہ تے آواز پہ میں آگیاں اے بلال او جنے حضرت ابو بکر صدیق یاد بلال سارا سردار ہے عمر بھی یاد بلال سارا سردار ہے عثمان بھی یاد بلال سارا سردار ہے علی پاک بھی یاد بلال سارا سردار ہے میرے حضور فرمائے بلال جی لجپال آج میرا دل لادے کعبے دی چھت تے چڑھ کے اذان سنا کعبے دی چھت تے چڑھ کے بلال دیاں اکھاں چو ہنجو لڑ پئین رومن لگی ہے بلال آدھے سونا آج تا ایڈا وڈا دی ہاڑے فتح مکہ تھی گئی ہے آج تا اذان ابو بکر صدیق دے وے عمر دے وے عثمان دے وے میرے حضور فرمایا بلال نہیں تو ساڑھے تو اذان دے بلال آدھے کعبے دی چھت تے چڑھا مکے دے شہر کو ڈٹھا میں انہاں گلیاں تے دید پئی ہے جنہاں گلیاں دے وچ بلال دے گل وچ توک پا کے گسیٹا گئی ہے انہاں گلیاں کو ڈٹھم جنہاں گلیاں دے وچ بلال دے سینے تے چوڑے پتھر رکھے گئے بلال نو ظلم تے جبر کیتے گئے حضرت بلال آدن سارے مکے کو ڈٹھا میں نا والکعبے کو ڈٹھا میں والکعبے کو دیکھ کے کعبے دے کعبے کو ڈٹھا میں کہ میں آکے سنا بدر اچ اذان دیتی احد اچ اذان دیتی میں مدینہ اچ اذان دیتی میں اگے جدیں اذان دے مہا رخ کعبے وال کر کے دینا ہمیں آج اذان کیڑے پاسے منہ کر کے دے ماں میرے مصطفیٰ فرمائے بلال آج سادھر منہ کر کے اذان دے اسا جو کعبے دے کعبے ہے سارے صدقے تا کعبے کو عزت ملی ہے سارے قبضے تا کعبے نو شان ملی ہے لجپال نبی دے غلاموں بل کرم دی خیرات میرے مصطفیٰ نے عطا فرمائیے کچھ علماء تو جنہ حضور آئے نا مدینے سرکار مدینے آئے حضور دا ایک غلام آئے کام کیڑا کریندا آئے ڈھوکاں تے سبزی لیندا آئے ڈھوکاں تے سبزی لیندا آئے تے والے سبزی کو تیار کر کے مدینے دی منڈی چ وچیندا آئے اپنے بالاں دا درگزر کریندا آئے پیٹ پوجا کریندا آئے لیکن پیار ایڈا ہس نماز نال تے مصطفیٰ دے نال جدیں بلال اذان دے وے آنا یک کے کم ختم کر کے سونے دے پچھو نماز پڑھدا ہے سونے دے پچھو اللہ کرے ساکو بھی لذت محسوس تھی وے کہ اساں اپنی پنجے نمازاں اپنے امام دے پچھو پڑھوں اللہ توفیق دے وے نماز پڑھوں تے اللہ دے گھر وچ پڑھوں میرے کریم نبی دے غلام حضرت بلال لجپال نبی دا اے غلام ہے سبزی دا کم کریندا ہے ایک دیوار حضرت بلال پوچھے سونا سرکار نال محبت کرینا ہے جی ڈاڑھی محبت کرینا اچھا حضور نال محبت جو کرینا ہے کدے سرکار کو بھی تحفہ دی تیائی میں نا دی محبت ہے ہوا کہ بلال تو سونے دے نیڑے ڈھیر رہا میں تا غریب ہاں فقر و فاقہ دی زندگی پیا گزرینا میں کو تا پتہ کوئی نہیں حضور کو کیڑی شے چنگی لگ دی ہے جیڑی شے سجنوں کو پسند ہوئے تو ساں دسو چاہتے کل میں حضور دی بارگاہ پیش کرے ساں میرے کریم نبی فرمایا ظاہر جی سونا سرکار کو بھی ہر شے نال پیار ہے لیکن حضور کو سبزیاں نال وڈا پیار ہے سبزیاں نال وڈا پیار ہے میرے مصطفیٰ کریم دے غلام دیاں اکھاں چو ہنجو لڑ پئین رومن لگی یاد ظاہر دے سونا بلال میں تا کم ہی سبزی دا کرینا میں تا روزانہ ڈھوکاں تے سبزی لینا تیار تھی وے وال مدینے دی منڈی چ وچینا اپنے بالاں دا پیٹ پوجا کرینا اگر میں کو پتہ ہویا تا میں تا پہلے سبزیاں دیواں ہا بس ہن پتہ لگ گئی ہے ظاہر دے دوجی دی وار گیاں سبزیاں پٹیاں جیڑی سبزی سجنا دی بارگاہ وچ دیونی ہے نا او کو اپنی چادر دے وچ پا کے سینے دے نال لائی ودا
تے جڑی مدینے دی منڈی چ ویچنی ہے وہ ٹوکرے کو چھت دے اوتے رکھی ودا سر تے رکھی ودا آ گئی ہے سرکار دی بارگاہ سبزی دیتی اس میرے حضور قبول فرمائیے مدینے دی منڈی چلا گئی ہے سبزی بھی چیندا رہی ہے وال دوسری دیوار آئے سبزی گھننا ہے سرکار دی بارگاہ میرے کریم نبی وال سبزی قبول کیتی ہے وال تیجی دیوار سبزی دیتی لجپال قبول کیتی ہے میرے حضور ایک دیار پوچھے بلال جی لجپال یہ ظاہر جو روزانہ سب کو سبزیاں دیندا ہے تو بھی کاش دیندا ہے یا کوئی نہیں دیندا تو بھی کاش دیندا ہے کوئی نہیں دیندا یا رسول اللہ میں کیڑی شے دیواں میرے حضور فرمایا بلال کل جڑے کپڑے دے وچ ظاہر کھجور سبزی گھننا ہوئے نا اندروں اسے کپڑے دے وچ تو کھجوراں پا دیتیاں کر او سبزی دیندا ہے تو کھجوراں دیویں ساری یاری ود ویسی ساری محبت ود ویسی ظاہر آئے سبزی گھن کے میرے مصطفیٰ کریم اسے کپڑے دے وچ کھجوراں پوا دیتیاں ظاہر کھجوراں کو ڈٹھے ناز ویندا کریندے مدینے دی منڈی چ گئی ہے مدینے دے لوگو میری سونے دے نال یاری لگ گئی ہے میری حضور دے نال یاری لگ گئی ہے میں سبزی دینا تے سرکار کھجورا دینا جاگ دے پہلے آباب زی وکار میرے کریم نبی دے غلاموں سونے نبی نل پیار کرن والے ہو ظاہر مدینے دی منڈی دے اندر اعلان کیتے مدینے دے لوگوں سرکار دے نال یاری لگ گئی ہے میں سبزی دینا سرکار کھجورا دینا مدینے دے لوگاں حقارت دی نگاہ دے نال ڈٹھے کیونکہ غریباں دا سجن کوئی نہیں بندا غریباں دا بیلی کوئی نہیں بندا غریباں نال وفا کوئی نہیں کریندا اے ظاہر تا غریب سیاہ فام غلام کسے توجہ نہیں کی تھی لجپال نبی دے غلاموں دوجی دیوار وال سبزی دیتی ہے وال سرکار کھجورا دیتی ہیں اے مدینے دی منڈی دے وچ کھاندا کھڑے آدھا کھڑے مدینے دے لوگوں میری حضور دے نال یاری لگ گئی ہے میں سبزی دینا سرکار کھجورا دینا وال بھی کسے توجہ نہیں کی تھی ظاہر دیا اکھاں چوں ہنجو لڑ دیا ہن جنہ اے لوگ غربت دے تانے دینے ہن کتھاں مدینے دا ماہی کتھاں تو ڈھوکا تے سبزیاں لامن والا لجپال نبی دے غلاموں تیجی دیوار سبزی دیتی ہے سرکار کھجورا دیتی ہیں اے مدینے دی منڈی چ اعلان کھڑا کریندا ہے میرے مصطفیٰ دے غلاماں دے کناں تے آواز پئی ہے جو ظاہر روزانہ یاریاں دیاں آوازاں بلند کریندے لیکن ان دی آواز تے توجہ کوئی نہیں کریندا اے غلام سرکار کو آ کے دسے حضور ظاہر تھوڑی یاری دی آواز بلند کیتی کھڑے لیکن مدینے دے لوگ توجہ ہی نہیں کریندے میرے سرکار فرمایا بلال کل اسا مدینے دی منڈی چ ویسوں ظاہر دی یاری دی مہر لاسوں کل اسا مدینے دی منڈی چ ویسوں ظاہر دی یاری دی مہر لا آسوں دوجی دیوار سبزی دیتی ہے سرکار کھجورا دیتی ہیں یہ مدینے دی منڈی چ کھڑ کے وچیندا کھڑے کھجورا کھاندا کھڑے آدھا کھڑے مدینے دے لوگوں منیاں سبزیاں گھن گنو لیکن کسے توجہ نہیں کی تھی لجپال نبی بمائے صحابہ منڈی دے وچ داخل تھے او پاسو سرکار داخل تھے جڑے پاسو ظاہر دی کنڈے میرے مصطفیٰ کریم اپنے ید اللہ والے ہاتھ ظاہر دیاں اکھاں دے ہوتے رکھے تے میرے مصطفیٰ فرمایا ظاہر پہچان میں کونا پہچان میں کونا ظاہر کو پتہ لگے اج او ہاتھ مریاں اکھاں تے آگئن جنہ ہاتھاں دا ذکر اللہ قرآن اچ کیتے ظاہر مصطفیٰ کریم مل کوئی توجہ نہیں کی تھی انہیں مدینے دے لوگاں در آواز لے کیا دے او مدینے دے لوگوں آؤ میری سبزی گھن گنو آؤ میری سبزی گھن گنو تاکہ پتہ لگونے یاریاں لامن والا آپ منڈی دے وچ آیا کھڑے لیکن کسے بندے توجہ نہیں کی تھی کیونکہ ظاہر دی آواز کو روزانہ سن دے ہن توجہ کوئی نہ دینے میرے کریم نبی دے غلاموں سونے نبی فرمایا ظاہر پہچان میں کونا میرے حضور فرمایا ظاہر پہچان میں کونا لیکن ظاہر دی کوئی توجہ کوئی نہیں ظاہر مدینے دے لوگاں کو مخاطب کریں دے جو مدینے دے لوگ دیکھ گھنن یاریاں لامن والا منڈی دے وچ آیا کھڑے میرے کریم نبی دے غلاموں سرکار فرمایا ظاہر ہن تو خاموش رہے میں آپ آواز دینا
میرے حضور فرمایا او مدینے دی منڈی والے آؤ ظاہر دیاں سبزیاں گھل گلو ظاہر دیاں سبزیاں گھل گلو جنہ سرکار دے مٹھے مٹھے بول منڈی دے لوگاں دے کنہ تے پین ہر کہیں توجہ کی تیئے سامنے چہرہ مصطفیٰ دا نظر آئے ہر کہیں اپنے کاروبار بند چکی تے ظاہر دے کول آ گئے ظاہر دے ہاتھ چم دے کھڑے مبارکہ کھڑے دینے ظاہر ساڑے ہوتے ناراض نہ تھیویں اساں تے کو غربت دے تانے دیتے لیکن اللہ دے نبی ثابت کیتے جو اللہ دا نبی تیرے نال پیار کریں دے اللہ دا نبی تیرے نال پیار کریں دے اللہ دا نبی تیرے نال محبت کریں دے لجپال نبی دے غلاموں اتھا عاشق نے ترجمانی کیتی ہیں بڑا سونا تخیل بیان کیتے اوہلے ظاہر دی زبان تے کیڑے جملے ہو سن سونے نبی دے غلاموں دی زبان تے کیڑے جملے ہو سن او آدھے کھڑے ہو سن جیڑے سینے مصطفیٰ دا پیار ہو ونے اللہ دی سخون دا بیڑا پار ہو ونے سینے مصطفیٰ دا پیار ہو منے اللہ دی سکون دا بیڑا پار ہو منے آہن دینو میں سمجھاما قبر حشر دا ڈر کیوں تھاما آہن دینو میں سمجھاما قبر حشر دا ڈر کیوں تھاما اٹھ سانو آقا دا دیدار ہو بڑے اللہ کریم حضور دیا عزتاں دے عظمتاں دا صدقہ آج دی یہ خوبصورت محفل میلاد مصطفیٰ اپنی بارگاہ مقدس قبول فرماوے محمد عبدالقیوم اور بھائی عبدالغفور سے یہ سالانہ پروکار محفل قبول فرما کے اجر عظیم عطا فرماوے دوران گفتگو اگر کوئی غلطی کوتاہی تھئیے اللہ اپنے محبوب دے صدقے معاف فرماوے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین صلاۃ السلام میں دو شعر پڑھ گئے مصطفیٰ جان رحمت بلا کھوں سلام شمع بز میں ہدایت بلا کھوں سلام امتی لب پہ جاری راگا امتی امتی لب پہ جاری راگا امتی تیری قسمت بلا کھوں سلام مصطفیٰ جان رحمت بلا شمع بز میں ہدایت بلا کھوں سلام یا الہی صدقہ میلاد رسول صدقہ آلو صحاب رسول یہ سلام عاجزانہ ہو قبول الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلہ و اصحابہ یا سیدی یا حبیب اللہ دعا خیر پروردگار عالم اج دی یہ خوبصورت محفل میلاد مصطفیٰ اپنی برگاہ مقدس قبول فرما میرے مالک و مولا جتنے دوست احباب قرب و جوار تر کے ہیں مولا سب دی حاضری قبول فرما سب دی مال جان کاروبار رزق برکت اور رحمت نزول فرما میرے مالک و مولا تمام دین دنیا دیاں عزتاں اور بھلائیاں عطا فرما ایمان دی سلامتی کی صحت عطا فرما میرے مولا ایمانی جسمانی روحانی طاقت عطا فرما یا رب العالمین اس محفل پاک اندر
اگر کوئی بیمار شفاء کلی عطا فرما، اگر کوئی بے اولاد اولاد نرینہ عطا فرما، اگر کوئی بے روزگار حق حلال دا رزق وسیع عطا فرما میرے مولا، اگر کوئی پریشان حال پریشانیاں دور فرما، اگر کوئی بے نماز پنجگانہ ادا کرن دی توفیق عطا فرما۔ خصوصاً میرے بھائیاں دی یہ کاوش کوشش کہ انتظام و انصرام یہ سالانہ جلسہ اپنی بارگاہ مقدس وچ قبول فرما، میرے بھائیاں نو آپس وچ اتحاد اتفاق سلوک دی دولت دے نال مالا مال فرما، تمام پریشانیاں مصیبتاں تکلیفاں تو نجات عطا فرما، صاحب دعوت مال جان کاروبار رزق وچ برکت اور رحمت دا نزول فرما، اہل خانہ دے اوتے اپنا خصوصی کرم فرما، میرے مولا کریم جتنے دوست سانو دعاواں دیاں درخواست نہ کر دین سب دیاں دعاواں قبول فرما، جتنے علماء اس محفل دی زینت بنے، جتنے حضور دے ثنا خان حاضر تھے مولا سب دیاں حاضریاں قبول فرما، سب دے مال جان کاروبار رزق وچ برکت عطا فرما۔ ساڈے بھائی ساؤنڈ والے بہت ہی اچھا ساؤنڈ چلائے میرے مولا، اس بھائی دے ساؤنڈ وچ مزید برکتاں اور رحمتاں دے نزول فرما، دن رات سفر وچ ہوندے زندگی دی ہر قدم دے اوتے حفاظت فرما، میرے مولا کرم نوازی فرما، مہربانی فرما، رحیمی کریمی ستاری غفاری دے صدقے ساڈے جو بھی دوست احباب پریشان ہیں سب دیاں پریشانیاں دور فرما، خصوصاً فلسطین دے مسلماناں دی غیبی مدد فرما، حماس دے مسلماناں دی غیبی مدد فرما، میرے مولا اسلام دا بول بالا فرما، اسلام دا بول بالا فرما، میرے اللہ کفر دا منہ کالا فرما، کفر دا منہ کالا فرما، میرے مالک جب تک زندہ رکھ ایمان تے رکھ مرد ویلے کلمہ محمدی نصیب فرما، اللہم رب ارحمہما کما ربیانی صغیرا، وصلی اللہ تعالی علی حبیبہ محمد وآلہ وآلہ آمین ثم آمین۔